باہو سچ باہو حق باہو سچ باہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق خطیب پاکستان حضرت علامہ حافظ مشتاق احمد صاحب سلطانی نعرہ سلطانیہ حق باہو سچ باہو حق باہو بسم اللہ الرحمن الرحیم ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا قال اللہ تبارک و تعالی فی شان حبیبی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بارگاہ مصطفیٰ علیہ السلام درود و سلام پیش کرنے دے بعد ملت اسلامیہ دا عظیم عاشق رسول غازی ملت شہید ملت حضرت غازی علم الدین شہید رحمت اللہ علیہ دا اج وصال دا دینے محرم شریف دا مہینہ بھی طلوع ہو چکے ہے اور اعلان دے مطابق تذکرہ علم الدین دا بھی کیتا جائے گا اور شہداء کربلا دا بھی ذکر کیتا جائے گا اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا فرمایا بے شک لوگ جڑے ایمان لے آئے اور ایمان لے آن دے بعد انہوں نے عمل صالحہ کیتے اچھے عمل کیتے سیجعل لهم الرحمن ودا اللہ ان قریب لوگاں دے دلان دے اندر انہاں دی محبت پیدا فرما دے گا بظاہر غازی علم دین شہید نو کسے نہیں ویکھیا بظاہر اہل بیت اطہار نو کسے ظاہرن نہیں ویکھیا اور حضور علیہ السلام نو بھی ظاہری طور تے میں اور تساں نہیں ویکھیا یہ وکھری گالے کہ کملی والے سانو ویکھ گئے سانو ویکھ گئے تسی کبھو گے جیو کس طرح حضرت ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ فرماندنے کہ حضور علیہ السلام نے ایک دن بڑے پیار نہ اور محبت نہ فرمایا ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ جی آقا فرمایا تینوں کوئی گل نہ سناواں عرض کی تھی آقا سناؤ آپ نے فرمایا بہت میری امت وچ ایسے لوگ ہونے نے جنہ میرے نال پیار کرنا ہے میرے نال پیار کرنا ہے حضرت ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی آقا اسی نہیں پیار کر دے فرمایا انہاں اونا بھی میرے جان تو بعد ہے دیکھو اسی کتنے خوش نصیب ہاں کہ حضور علیہ السلام دی نگاہ ناز وچ نبوت دی نظر وچ حضور دی غریب امتی اور وہ پیار کرنے والے امتی رڑک دے سن تاجدار بطحا صلی اللہ علیہ وسلم انہاں امتیاں نو جان دے سن تو حضور علیہ السلام نے فرمایا کہ میری امت وچ بہت آدمی آؤں گے جڑے میرے نال پیار کرنگے
حضرت ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی آقا اسی نہیں پیار کر دے؟ آپ نے فرمایا تواڈے تے انہاں دے پیار وچ کوئی فرق ہے؟ مصطفیٰ فرق بھی بیان کر گئے، فرمایا تواڈے اور انہاں دے پیار دے اندر کوئی فرق ہے۔ آقا کس طرح دا فرق ہے؟ فرمایا تساں کسے منو مکے دی گلی چ ویکھیا ہے، کسے مدینے دے بازار چ ویکھیا ہے، کسی ابو بکر وال جاندیاں ویکھیا ہے، کسی عمر فاروق وال جاندیاں ویکھیا ہے، انہاں نو کسے نے میرے گھر آوندیاں ویکھیا ہے۔ فرمایا او ایسے عاشق ہونے نے انہاں ویکھنا بھی نہیں، بغیر ویکھن تو کلیاں پا کے بہ جانا یا رسول اللہ، بغیر ویکھن تو ہی انہاں نے کلیاں پا کے بہ جانا ہے، تے روزانہ یہ ہوئی ترلا مارنا ہے کہ یا رسول اللہ چلو جی جاگ دیاں نہیں مل دے کدھر خواب چی زیارت دے جا، اگر جاگ دیاں نہیں تھوڑی زیارت نصیب ہوندی تو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا تسی کدھر ستیاں پہ دوستو پھر مینوں تے توانوں اپنے بختہ تے ناز کرنا چاہی دے کہ حضور دی نظر نبوت وچ غریب ہے سن، غریب ہے سن، تو ثابت ہو گیا کہ بظاہر نہ حضور علیہ السلام نو اساں ویکھیا اور نہ اہل بیت اطہار نو اساں ویکھیا اور نہ ہی اس عاشق رسول نو اساں ویکھیا، ظاہری طور تے جنہ ویکھیا ہے تو اللہ کریم نے فرمایا کہ جڑے عمل صالح کرن تے صالح عمل کرن دے بعد میں انہاں نو جزا دنیا دے اُتے کی عطا کرنا کہ ان قریب لوگاں دے دلاں اندر میں او دی محبت پیدا کر دینا، توجہ ہے، میں محبت پیدا کر دینا۔ بابا فرید نے ساری زندگی آکھیا حق اللہ حق اللہ حق اللہ، تے ہن دنیا پہ کہندی حق فرید حق فرید حق فرید، بولو نا۔ حضرت سکی سلطان باہو رحمت اللہ علیہ نے ساری زندگی ہو کیتا تے ہن دنیا باہو دے نام نال یاد پہ کر دی ہے۔ ثابت ہو گیا کہ جڑا مالک نو یاد کرے گا، اللہ فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرُكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ، فرمایا تسی میرا ذکر کرو نا تے میں تہاڈا ذکر کراں گا۔ ہن میرے تے تہاڈے ذکر کرنے چ فرق ہی ہونا ہے، اساں فرش تے ذکر کرنا ہے، انہیں عرش تے ذکر کرنا ہے نا، اساں اس مخلوق میں ذکر کرنا ہے اور اللہ کلیم نے ملائکہ میں ذکر کرنا ہے۔ تو میرے آقا دی حدیث مبارک ہے، اللہ فرماندہ ہے کدی کدی میرے کل بھی بہ جایا کرو، یا اللہ تیرے کل بہن دا مطلب فرمایا نا جلیسہم، کدی میری مجلس وچ بھی بہ جایا کرو۔ یا اللہ وہ کس طرح؟ فرمایا اگر تسی ہلکا بنا کے مینوں یاد کرو گے تو میں بھی فرشتیاں وچ تانوں یاد کراں گا، اگر تسی مینوں تنہا یاد کرو گے تو پھر بھی میں تانوں یاد کراں گا۔ فرمایا کدی کدی میری مجلس وچ بھی بہ جایا کرو، یا اللہ تیری مجلس کیڑی ہے؟ فرمایا جتھے محبوب دا ذکر ہوئے گا نا وہ میری محفل ہے، جتھے میرا ذکر ہوئے گا وہ میری محفل ہے۔ حضرات محترم، غازی علم الدین شہید 1908 ذکاد بروز جمعرات سرفروشاں بازار چیتے والا کٹڑا لاہور دی سرزمین وچ اپنی ماں چراغ بی بی دی چولی وچ آ گیا، بات شروع، چولی اندر آ گیا، کوئی بچیاں والی عادت نہیں، کوئی بچیاں والا ذہن ہی نہیں۔ ماں کہہ دیا کہ جس وقت میں بڑا غور کر کے یہ چہرے وال ویکھیا تے مینوں چہرے تے نہ لاٹ نظر آئی، بولو بولو بولو۔ اللہ کریم نے حکم فرمایا اللہ یجتبی الیہ من یشاء ویقضی الیہ من ینیب، فرمایا اللہ
جاوے جنوں ہدایت دے کے اپنے نزدیک کر لوے اپنے قریب کر لوے اللہ یجتبی اللہ جنوں چاہے چناؤ کر لیندہ ہے انتخاب کر لیندہ ہے غازی دی ماں کہندی ہے بچپن وچ نہ بچیاں والی کھیڑے نہ بالا نل کھیڑ دے بلکہ غازی علم دین دا بچپن بھی بڑا حسین ہے لڑکپن بھی بڑا حسین ہے جدو 6 سال دی عمر ہوئی باپ نے پکڑ کے مسجد وال لے گیا جا کے قاری صاحب نو کہن لگا انو جناب سبق پڑھایا کرو انو قرآن دی تعلیم دیویا کرو میرے مرشد کامل عارفہ دے سلطان آؤ پہلے قرآن سن لو قل حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون پروردگار نے ارشاد فرمایا محبوبہ ذرا تسی اپنے لباں وچوں فرما دیو کیا علم والا تے بے علم جڑا ہے اے برابر ہی ہے عالم تے جاہل برابر ہی ہے وما یستوی الخبیث والطیب محبوبہ تسی فرما دیو کہ پاک تے ناپاک برابر ہے پھر انج سمجھ لو کیا عاشق تے منافق بولو بولو عاشق تے کیا منافق برابر ہے فرمایا اگر عاشق تے منافق برابر نہیں ہو سکتا علم والا تے بے علم برابر نہیں ہو سکتا باپ نے آکھیا لو قاری صاحب نو قرآن دی تعلیم دے ویا کرو میرے مرشد کامل جدو علم وال گئے آپ فرماتے نے علموں جو کرے فقیری تے کافر مرے دیوانا علم باج جو کرے فقیری کافر مرے دیوانہ سیوریاں دی او کرے عبادت روے اللہ کنو بیگانا غفلت کنو نہ کھل سن پردے دل جاہل بت خانہ ہوں بے قربا نتنا تو باہو جنہ مل گیا یار یاگانا تکبیر نعرہ رسالت خطیب پاکستان رضی اللہ محافظ مشتاق احمد صاحب سلطان غازی علم دین کہندہ 3 سال کتنے بولو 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 کتنے 3 سال میں پڑھدا رہا مختلف مساجد دے اندر لیکن میں حروف شناخت نہیں بن سکیا بالآخر میرے والد گرامی نے مستری نظام الدین دے ذمہ دے دیتا مستری نظام الدین تے بھائی محمد دین تے میرے والد تالیہ مند دی نسبت دے نال میں کاریگر کامل بن گیا سنو اس دور دے اندر لکھنوال شریف ملتان روڈ دے اتے عزیزم ابو بکر صاحب ایک بزرگ سن جنہ دا نام خواجہ محمد بخش اچھی بولو جنہ دا نام سی خواجہ محمد بخش رحمت اللہ علیہ تالیہ مند اپنے پتر نو نال لے کے کیونکہ تالیہ مند پیار خواجہ صاحب دے نال سی بچہ سی علم دین نال لے گیا خواجہ صاحب نے نظر چک کے فرمایا علم دینا او تالیہ مند ایک کونی اے جنوں انگل نہ لا کے لے آئے
عرض کیتی حضور میرا پتر ہے، فرمایا نورا نیڑے کر، خواجہ صاحب نے کنڈ تے ہاتھ رکھ کے فرمایا تالیا مند مبارک ہوئی یہ تیرا پتر محمد دا عاشق ہوئے گا۔ اجے کوئی خواب خیال بھی نہیں، ثابت ہو گیا کہ اللہ دے بندے جدو کامل نظر نال ویکھن ہیں تے پھر آن والے وقت نو خواجہ محمد بخش صاحب رحمت اللہ علیہ نے آپ نے فرمایا تالیا مند مبارک ہوئے، آن والے وقت وچ تیرا پتر عاشق رسول ہوئے گا۔ ہن دیکھو عشق کدوں لگا، کیویں لگا، کتھے جا کے لگا، عشق سچا نصیب ہے، اے عاشقاں دا عاشق عشق سرور نال سجدا ہے، رات سجدیے نال تاریاں دے، او دن سورج دے نور نال سجدا ہے، رات سجدیے نال تاریاں دے، او دن سورج دے نور نال سجدا ہے، قسم رب دی سچ نشان آکھا، سارا جگ حضور نال سجدا ہے، قسم رب دی سچ نشان کہندا میں اپنے باپ دے نال ریلوے اسٹیشن کوہاٹ گیا ہوا، نمازی ایسا میں اللہ اللہ کرنے والا سا، نماز پڑھدا سا، ماشاءاللہ نماز پڑھدا سا، میں جڑے ویلے نماز پڑھدا ہوں، اے بزرگ کراچیوں جمعہ پڑھنا ہے صاحب لالو ویکھ لو محبت دیاں گلاں ہیں۔ آپ کہتے ہیں جناب میں نماز پڑھن گیا ہوں، ویکھیا مسجد وچ ایک بندہ داڑا مار کے روندا ہے پیا، آپ جیلم دین نیڑے ہو کے کہندا کون مر گئی، ادھیڑ مرے بابا کون مر گئی، کدے واسطے رونا پیا، کہن لگا رونا کیے، بڑھا وا ضعیف اگر جوان ہوندا، لاہور وچ ایک لاجپا بےمان راجپال کھتری پیدا ہوئے، اونوں میں مار دیندا تے اپنی جوانی محمد تو قربان کر دیندا، اپنی جوانی محمد صلی اللہ علیہ وسلم تو قربان کر دیندا، تے میں ان سوچی پیا ہویا وا کی کرا کدھر جاواں، اے ہن کدی جوان ہوندا تے میں راجپال بےمان دی گردن لا دیندا، علم دین بابے نو کلاوے وچ لا کے کہندے بابا نارو چند مہینیاں دے بعد تینوں پتہ لگ جائے گا تالیا مند دا پتر محمد تو قربان ہو گیا ہے، تھلے کر او کہنے تھلے کر، تالیا مند دا پتر قربان ہو گیا ہے، علم دین محمد دے نام یتو بولو بولو یار مہربانی، علم دین محمد دے نام یتو جند جان جوانی نو واریا آئے، جڑا چکیا
پار محبتاں دا سولی اتے تو جا کے اتاریا ہے جڑا چکیا سی پار محبتاں دا سولی اتے تو جا کے اتاریا آئی کیڑا حوصلہ تیرا علم دینا راج پال کھتری نو تو ماریا کیڑا حوصلہ تیرا علم دینا راج پال بدبخت نو ماریا آئی تو تے ڈوب کے بیڑا نبی دے دشمنا دا کل اپنی نو تو تار آئی علم دین کہندے میں آ گیا ریلوے اسٹیشن کو آڑ تو میں واپس آ گیا میرا پتیجہ فوت ہویا او دا جنازہ پڑھ کے آ رہا وہاں اگے ایک جنازہ آ رہا لوگ داڑا مار کے رو رہے نے میں قریب ہو کے بڑے آرام نہ پوچھیا جڑا چار پائی تے لیٹن والا ایک کونے انہاں اکھے دا نا مولانا تاج الدین اے عاشق رسول بولو بولو اے عاشق رسول اے دا نا مولوی تاج الدین اے مصطفیٰ دا عاشق علم دین کہندا میں چار پائی دے قریب کھلو کے مدینے والموں کر کے کہنا سونیا کدی میں بھی مرا میرا جنازہ نکلے لوکی کہن کسے عاشق رسول دا جنازہ جا رہا میں بھی مرا میرا بھی جنازہ نکلے لوکی کہن اے عاشق رسول دا جنازہ جا رہا ہے ایک دن بڑے آرام نال علم دین اپنے پرا محمد دین نو پوچھ دے بھائیا جڑا علم دین پوچھ دے پرا دے کولو کہ علم دین بڑے ادب نال پوچھ دے بھائی جی جڑا راج پال دی گردن لائے گا انہوں انعام کی ملے گا محمد دین بڑے رام نہ کہندہ پائیا انہوں سولی ملے گی ٹھا ٹھا کر کے علم دین ہسیا کہندہ جے کر یار دینا دی جے کر یار دینا دی ملے سولی جے کر یار دے نادی ملے سولی چوٹا لے لئے پیچھا ہٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی اب جی جے کر یار دے نام دی ملے سولی چھوٹا لے لئے پچھا ہٹیے نا جے کر لے سونا قبول سانو ہر شے یار تے سٹیے نا ہر شے جڑیے محبوب کریم علیہ السلام تے قربان کر دیو علم دین کہندہ تریجی چنگاری جاگ دیو بولو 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 میں ذرا مخصوص کر رہا ہوا تریجی چنگاری علم دین کہندہ راتی ستا ہوا بعد بندے ہونے جڑے سوندے نے تے سو جاندے نے بعد بندے ہونے جڑے لیٹ دے نے تے یار دی دید نصیب او
او دا ترجمہ میرے مرشد کامل و اکمل حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ آپ نے فرمایا ایک جاگن نہ جان ایک جاگ دیائی ستے ایک جاگ دیائی ستے ہو کی ہویا جے کھگو جاگے تے لیندائی سا اپٹھے ہو ایک ستیا ونج واصل ہوئے ایک ستیا ونج واصل ہوئے ایک جاگ دیائی مٹھے ہوں میں قربان تینا تو میرا کامل باہو میں قربان تینا تو میرا کامل باہو جنہ کھو پرے دے جتے ہوں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، غازی علمدین شہید کہندہ میں رات نو لیٹیا اچھی کبھے سبحان اللہ تکڑے ہو کے بولو رات نو میں لیٹیا بخت جاگ پہ اکھ اے داری لگی دل دی اکھ کھل گئی سہری اکھ لگی تے دل دی اکھ کھل گئی کی ہویا ایک سونی جی شکل والا آدمی آیا اور دا چہرہ ننگا نہیں صرف دیاں اکھاں ننگیاں نے صرف اکھاں ننگیاں نے علم دین نو جگا کے بٹھا کے سلام لے کے ہتھ مار کے کہہ دے جا راج پال دی گردن لا دے اینی گل کیتی تے چلا گیا علم دین جدو جا گیا ویکھیا پسینے نال پجا ہوئے کپڑے بھی پجے ہوئے نے ماں نو جا گئی ویکھیا علم دین کم دے پیا ماں سینے نہ لا کے کہندی وے باری جاواں پترا کم نہ کیوں ہوئے اماں میں تینو کی دساں گجیاں رمضان عشق دیاں اماں میں تینو کی دساں شرازی صاحب سوچن والی بات ہے ماں نے پوچھا وے پتر کم نہ کیوں ہوئے اماں جی کوئی گل نہیں اے میرا باطن دا معاملہ ہے دوجی رات آئی علم دین پھر رو کے کہہ دے آج آن والے آؤ مہربانی کر کے آ جاؤ پر ہن چہرہ ننگا کر کے آویں وہ جڑے ویلے دوجی واری رات نو آیا آ کے علم دین نو جگا کے سلام لے کے کنڈتے ہاتھ رکھ کے کہندا جوان ہو جا میں تینو بشارت دین آیا وا جا جا کے راج پال دی گردن لا دے تیری شہادت نو مدینے والے نے قبول فرما لیا تیری شہادت نو مدینے والے نے قبول فرما لیا پرچہ دئیے بھی نہ نمبر لب جان علم دین کہندہ ہے بڑا چاہ چڑیا آؤ سنو گل انج کر کے کھیڑ دے کون حسین عمر فاروق دا پتر کھیڑ دیا بچپن وچ حسین فرمایا جاؤ ساڑے نوکر دیا پترا امیر المومنین دا بیٹا ہے دوڑا گیا جا کے کہنے لگا ابا جی حسین نے آکھیا جا ساڑے نوکر دیا پترا
کہنے لگا پترا پج کے جا اے حسین نہیں بولدا محمد دے لب پہ کیسا عقیدہ تھی انہوں لوگوں دا آکھیا اے حسین پاک نہیں بول رہا بلکہ کدے لب ہلے نے مصطفیٰ دے لب ہلے نے جا جا کے لکھا لیا اگے حسین اسے موج وچ سن اندنے پھر آ گئے نوکر دیا پترا پھر آ گئے ساڑھے نوکر دیا پترا اگاؤں کے کہندہ حضور اتھے لکھ دیو حسین فرما دینے جنی واری کہنا میں اچھی بولو اچھی بولو اچھی بولو جنی واری کہنا میں لکھ دے لاواں ایک لے اتھے لکھ دے جنی واری کہنے میں لکھ دینا دو جیوی گل سنو مولا علی فرما دینے شرازی صاحب میں انج کر کے نکلیا ویکھے مسجد کمکمے بڑی سجی ہوئی مسجد لال تین نال کمکمے لگے ہوئے نے انج سمجھ لو اس دور دیاں بتیاں پہیاں پل دیاں نے اسی بتیاں آج دیاں نہیں لاندے پہ بڑے دیر دے بتیاں لانے یہاں پہ حضرت عمر فاروق نے بھائی ابو بکر صاحب انج کر کے ویکھیا مسجد نو سجایا مولا علی لنگے پوچھیا مسجد نو کنے سجایا ہے عرض کی حضور اے عمر فاروق نے سجایا ہے مولا علی فرمان نے واقعہ نبی بھی آندے سن عمر جنتیاں دا سراج کسے بندے جا کے آکھیا مولا علی تو آڈی تعریف کر رہے نے کہ تسی جنتیاں دے سراج ہو آپ نسے نسے گئے حضور آکھیا تساں فرمایا میں کولو نہیں آکھیا میں مصطفیٰ دی حدیث بیان کیتی ہے عمر فاروق کہندے نے ایتھے چٹتے لکھ دیو مولا علی فرما دینے جنی واری کہنا میں لکھ دینا علی کلو بھی لکھا لیا حسین کلو بھی لکھا لیا نال ترلا مار کے آکھیا پترو جدو مرانگا اے دو میں چٹا میرے سینے تے رکھ دینا جدو کو منو پوچھے گا کمانگا ایک غلامی حسین کلو لے کے آیا ایک غلامی علی کلو ایک غلامی دی سن جڑی ہے حسین کلو لے کے آیا ایک غلامی دی سند مولا اچھی بولو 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 مولا علی کلو لے کے آیا سبحان اللہ غازی العابدین کہتا چاہ چڑھ گیا جدو پتہ لگا یار نے قبول کر لیا میں کو جی جدو محبوب نے قبول کر لیا ہے علم دین کہندہ وڈے لے میں اٹھیا میں مانو آکھا اممہ جی پیسے دیو پترہ کی کرنے نہیں اممہ جدوں دی او سنبھلی خرچہ نہیں منگیا آج خرچہ دے سنو عاشقو خرچہ لے کے برچہ خریدیا برچہ خرید کے تار تیز کی تھی اتے کپڑا وال کے رکھیا جدو راج پالو مارن جانا سی او دو علم دین داتا صاحب دی بارگاہ وچ رات نو آ گیا واہ علم دینہ تیرے عقیدے تو صدقے جاواں علم دین دا صحیح العقیدہ عاشقاں والا عقیدہ ہے آکے داتا صاحب دی بارگاہ وچ پھل پکڑے ہوئے نے ایسال ثواب کرن دے بعد پھل میدار تے رکھے بیٹھ کے کہندہ علی حجویری تو اولاد رسول میں عاشق رسولا میں تیرے نانے دا بدلہ لین چلیا دس جاواں کے نا جاواں میں نو دس میں تیرے نانے دا بدلہ لین چلیا میں جاواں کے نا جاواں ادھی رات دے بعد آواز آئی انہوں ستئی خیرانے جدے سونا مگر نا پڑھو درہ انہوں ستئی اچھی پڑھو انہوں ستئی مگر ہو
کے بھی نہیں مردا میں مر کے بھی نہیں مردا جے تیری نظر ہوئے میں مر کے اونچی پڑھو یار میں مر کے بھی نہیں ارحم لنا یا رسول اللہ میں مر کے بھی نہیں مردا جے تیری علم دین کہندہ آدھی رات دا ٹائم ہویا ہاتھ آیا دل تے آیا ٹھنڈ پہ گئی کنا وچ آواز آ رہی ہے جا جا علم دین کہندہ ہے جس دن میں مارن واسطے گیا ہوا اثر تے مغرب دا درمیانے شہیدیہ مسجد چو غسل کیتا ہے تے کنا وچ بندے پائے کھتریاں والی شکل بنائی کئی پیس وٹائے یار تیرے ملنے لئی ایک کنا وچ بندے پائے اثر تے مغرب دے درمیان جا کے راج پال کھتری دی دکان وچ کھڑا ہو گیا کہنے لگا ہے کتاب تو لکھیے کھتری بول کے کہندہ میں لکھیے علم دین کہندہ میرے نبی دا فرمانے کسے نو توکھے نال نہ مارو دگے نال نہ مارو فریب نال نہ مارو برچھا کڑیا فرمایا میں محمد دا عاشق آ گیا جتھے جانے ہی جال ہے میں ان آنکھی میں تینو توکھے نال مارے آئے ان آنکھی میں تینو فریب نال مارے آئے میں تینو خبر پیا دینا میں آ گیا ماریا برچھا اندرائیں ہو جا پئیاں علم دین نالے اپنے کپڑیاں تو چھٹاں توندہ نالے برچھے نوی صاف کردہ نالے چھٹاں توندہ نالے برچھے نو صاف کردہ بٹھا دے برچھے نوی صاف کردہ بیٹھ جو برچھے نوی صاف کردہ نالے کپڑیاں نوی صاف کردہ صاف کرن دے بعد بڑے آرام نال کھڑائے ایک کھتری بول کے کہا کاکا نسینا آپ نے فرمایا نکمیاں زبان بند کر میں سودا کسے دنیا دار نہ لکھتا میں سودا مدینے دے تاجدار نہ لکھتا انہوں ستئی خیر پڑھو تیرا پیار نہ انہوں ستئی جدے سونا مگر ہوئے انہوں ستئی خیرانے جدے سونا مگر ہوئے پھر میں مر کے بھی نہیں مردا جے سونیا تیری آجا میرے دوستو میں عرض کرنا جڑے ویلے راج پال لو علم دین نے مار دیتا برطانوی حکومت ماں پیو نو کراچو بار کر دیتا گیا سامان جلا دیتا گیا علم دین لاہور دی جیل وچے کہندہ تالے وجے ہوئے نے میں وینا ایک سونی جی صورت والا بندہ آیا ایڈا سونا میری آنکھ نے کدی ویکھیا ہی نہیں سی اور میرے نزدیک آیا انہیں سلام لیا میں سلام دا جواب دیتا وہ بڑے رام نہ میری کنڈ تے ہاتھ رکھ کے کہندہ علم دینا ڈولینا
علم دینا ڈولی نا پوچھیا بابا جی تالے وجے ہوئے نے تسی کدھروں آ گئے ہو کہن لگے پترا چپ کر جا اے تے دنیا دے تالے نے ساڑے واسطے ہونا کوئی مشکل نہیں خدا کی آزاد بندوں کی نہ یہ دنیا نہ وہ دنیا جہاں جینے پہ پابندی وہاں مرنے پہ پابندی اللہ دی شان لاہور دی جیل وچ رہا علم دین تے جدو ادھروں چھٹی ہوئی تے میاں والی جیل وال چلیا تھکے تے نہیں شرک سبحان اللہ اے میرے نبی دا ایک عاشق جے ایک 14ویں صدی دا عاشق 14ویں صدی دا عاشق 14ویں صدی دا عاشق جڑے والے میاں والی وال منہ ہویا پہلوں گجرانے لے آندہ گیا انج علم دین دا میاں والی وال منہ ہویا اتھے ایک مجذوب رہندہ سی جڑا کسے نل بول دانی سی ابو بکر بھائی مجذوب دوڑا لون لگ پیا کدی اوس گلی وچ کدی اوس گلی وچ تے نالے آندہ کی یہ میاں والی دے رہنے والے ہو ایک جو وچ دو عاشق نہیں رہ سکدے سچا عاشق محمد دا علم دین دا جے پیایو دی زیارت کر سچا عاشق محمد عربی صلی اللہ علیہ وسلم دا علم دین دا جے پیایو دی زیارت کر لینا علم دین جے اپڑیا بھی نہیں پہلو ہی چرچے علم دین جدو میاں والی دی جیل وچ گیا سنو سنو میں چھوٹی بات کر رہا ہوں ایک دن دروازہ کھڑ گیا علم دین کہندے میں انج بیٹھا ہویا سا نظر چکی انہیں سلام لیا میں سلام دا جواب دیتا میں عرض کیتی حضور ایڈے سونے روپ والے ذرا اپنا تعارف تے کرا آپ نے فرمایا علم دینہ مینوں موسیٰ علیہ السلام کہندے نے عرض کیتی حضور غریب دی کچی دی کلی وچ میاں والی دی جیل اندر کیویں غریباں والا ہے ہو آپ نے فرمایا میں باطن وچ جنی واری بھی حضور دی کچہری وچ گیا ہوا کملی والے تیرا ذکر چھیڑ کے بیٹھے ہونے سن منو بھی خیال آیا اس عاشق دی کلیم تمہیں ملاقات کر جدہ محمد علم دین کہتا ہے لوکاں دی تے 26 رمضان نو لیلۃ القدر ہوندی ہے میری 3 اکتوبر 31 دا دن دا 9 دا ٹائم آج 31 ہے 31 دا دن دا 9 دا ٹائم انج کر کے میری ماں بھی کھڑی ہے میرا پرا بھی کھڑا ہے پاپی بھی کھڑی ہے باپ بھی کھڑا ہے لہر عشق بھی کھڑا ہے قائد اعظم بھی کھڑا ہے علامہ اقبال بھی کھڑا ہے ایک کڈا نصیبہ والا عاشق ہے پورا ملک دے سربراہ کھڑے نے پر عاشق نو کہن لگا جلاد میں تیرے گل وچ پھندا پانا چاہنا ہوا آپ نے فرمایا پراں ہو جا کہتے نے رات دا ٹائم آیا چانن آیا میاں نہ قد نرگسی نین 14ویں رات دے چن وانگو چہرہ پہ لشک دے انہاں میرے نال سلام لیا میں پوچھے حضور تسی کون ہو فرمایا علم دینہ مینوں مولا علی آخ دے نے مینوں مولا علی آخ دے نے مولا علی آخ دے نے شاہ شریعت تم علی شاہ طریق تم علی حق بحقیق تام علی دم ہما دم علی علی فرمایا مینوں مولا شاہ شریعت تم علی شاہ طریق تم علی
علی شاہ شریعتم علی شاہ طریقتم علی حق با حقیقتم علی دم ہما دم علی علی گولڑے دا تاجدار بولیا مہر علی ہے حب نبی ہے مہر علی لہمو کلامی جسموں کا جسمی فرق نہیں مابین پیا حضرات محترم مولا علی نے فرمایا علم دین اکھ بند کر میں اکھ بند کی تھی دربار رسول سارے کہو سبحان اللہ دربار رسول نبی پاک نے انج ہاتھ کھول دیتے فرمایا آجا دیوانیاں جنہ سینیاں تی حسن حسین کھیڑ دے رہنے تمہیں آج سینے نہ لگ جا حضور نہیں فرمایا علم دینا اتھے رہنا کہ اتھے رہنا سونے جی اتھے رہنا ہوندا جدو آخری وقت میں جج نے کیا نا کہ تو انسان نو ماریا علم دین تھوڑا جا حیران ہویا اندروں جواب آیا کہہ دے میں کدو کہڑے کسی انسان نو میں ماریا ہی نہیں میں کدو کسی انسان نو ماریا میں تے ماریا ہی گستاخ نو میں کوئی انسان سمجھ کے ماریا انسان سمجھ کے مار دا تے کدی نہ مار دا میں انسان سمجھ کے ماریا ہی نہیں میں کدو کسی انسان نو ماریا انج غازی علم دین بیٹھا نا تے اہلکار آیا ڈاک لے کے واہ ہویا عشقہ انج سر چک کے کہندہ دسن آیا ہے کہ ریٹت مسترد ہو گئی ہے فرمایا تو مینوں کی دسنا ہوئے وہ مینوں تو پہلے ہی پتا ہوئے سنو یار اس عاشق دی حسین زندگی سولی چڑھن تو پہلوں 128 پاؤنڈ وزن ہے بولو سولی چڑھن تو پہلوں 128 پاؤنڈ وزن ہے جدو سولی چاڑن لگیں تے وزن تولیا تے 140 پاؤنڈ وزن ہے کسے پچھے او علم دینا تو کٹیا نہیں ہو سکا کٹ دا تے ہوئے جنو شوق نہ ہوئے کٹ دا تے ہوئے جنو محبت نہ ہوئے میں تے دتی ہوئی جان اس یار تو قربان کرنے لگا غازی علم دین شہید نو مولا علی جدو حضور دے دربار چلائے گئے تے سرکار نے صرف یہ نہیں فرمایا تو اتھے رہنا کہ اتھے رہنا ہے عرض کی آقا جی اتھے رہنا ہوندہ تو پھر میں سارا کچھ ہی کر لیندہ آقا میں تواڈی دنیا چ رہنا ہے بڑے ویلے دن چڑھیا 9 دا ٹائم ہویا سولی دے کول علم دین نو کھڑیا گیا ہیں اے نوکران دا حال ہے تے پھر محمد دی نسل دا کی حال ہے اے تے نوکران دا حال ہے علم دین جناب گل وچ اکھاں تے پٹی بنن والے جلاد نو کہن لگا پراں ہو جا میری اکھاں تے پٹی نہ بن راتی اونج ویکھیا ہن انج ویکھنا ہے غازی علم دین جڑے ویلے جام شہادت نوش کرن تو پہلے آپ نے میرے دوستوں رسے نو بوسا دیتا جدو ماروئی مارو کے کہندی پترا کی کراں مانو علم دین کہندہ ہے ماں جدو فاطمہ تزارا محمد تے ابراہیم دا فیصلہ لے کے اللہ کل جائے گی جدو قاسم دا فیصلہ لے کے اللہ کل جائے گی جدو عباس دے کٹے ہوئے بازو لے کے اللہ کل جائے گی جدو اکبر دی جوانی لے کے جائے گی جدو قاسم دی جوانی جدو اصغر دے خون پرے کپڑے لے کے جائے گی جدو محمد ابراہیم جناب ساری رات پھر دے رہے اے مسلم بن عقیل دے پتر نے مچمنے شالہ مسافر کوئی نہ تھی ہوئے آئے تے کک جنا تو پارے پھر دیا دوویں سید ایک ٹال دے اتے بیٹھ گئے کہندہ میں پانی لین واسطے آیا
میں ویکھیا دو شہزادے بیٹھے نے مسلمانوں غور کرو ماں بھی کول نہ ہوئے باپ بھی کول نہ ہوئے پردیس بھی ہوئے رات دا ٹائم ہوئے کدی نکا ڈگ دے وڈا پھڑ دے کدی وڈا ڈگ دے نکا پھڑ دے پائی پائیاں دے دشمن خلے آئے پائی پائیاں دیاں باواں باپ سردار او تاج محمد تے ماواں ٹھنڈیاں شاواں کدی نکا ڈگ دے وڈا پھڑ دے کدی ماں نو یاد کر دے کدی بابر نو یاد کر دے جویں بیٹھے ہوئے نے کنید نیڑے ہو کے پوچھ دیئے وے 14ویں رات دے چہرے والے ہو تسی کون ہو کدی بی بی نیڑے نہ آیا وی اسی پردیسی سیدہ اسی مسلم دے پترا او نال لے کے ٹر گئی مالکہ پوچھیا اج پانی نہیں ہو لے آندہ انہیں آکھا چھڑ پانی کی کر نہیں اج میں کوثر دے وارث لے کے آئی اج میرے سجے بھی کوثر دا وارث ہے میرے کھبے بھی کوثر دا وارث ہے اے ویکھ لے ایک دا نام محمد ہے دوجے دا نام ابراہیم ہے اس عورت دا خاوند عورت جنتی ہے خامد جہنمی ہے جڑے ویلے رات دا ٹائم آیا دوویں شہزادے اس عورت نے نو آیا تو آیا پیران چو کنڈے کڈے 14ویں رات دے چن بنائے تے رات نو کھانا دے کے سوا دیتا جدوں خامد بڑا لیٹ آیا آکے بیوی نو پوچھ دے رب دی مرضی انجے اسی بچیاں نو خواب وچ اپنے باپ دی زیارت نصیب ہوئی نکا بڑے نو جفا مار کے کہندہ ہے ابا جی پردیسیاں نہ لینج نہیں سی کرنا ابا جی چھڑ کے ٹر گئے ہو جڑے ویلے دعا نے چیخ ماری اسے ویلے خاوند بیوی نو کہندہ ساڑے اندر روندہ کون ہے انہیں آکھیا گوانڈیاں دے بال نے مسلمانوں کلیجہ پھٹ جاندہ ہے جڑے ویلے ظالم نے دروازہ لایا دو میں پرا کرنگڑی پائی ہوئی ہے نکا وڈے نو کہندہ تیار ہو جا موت دا ویلا آ گئی تیار ہو جا ادھر باپ نہیں نظر آ رہا تے ادھر جناب دوویں شہزادے اس ظالم نے کیتا والا تو پکڑیا راوی کہندہ ہے چک کے گدو زمین تے ماریا شہر کہندہ ہے سید ہے تماچے نہ لگا اے ظالمہ انہوں زمین دے اتے نہ سٹ او میری نظر نلوے فاطمہ قبر میں غمگین نظر آتی ہے جدو تسائنہ شہزادیاں نہ لینج پہ کر دے ہو ظالم نے چک کے بننے لائے آندہ دوانو کسیٹیا اللہ اکبر کہن لگا بچیاں نے ہاتھ بن کے آکھیا ہوئے گا شان مدینے چھڑ دے جنہ انعام کھویں گا نانے کلو لے دے ونگے مدینے درا وخا دے نام نانے کلو لے دے ونگے لیکن ظالم نہیں منیا دعا شہزادیاں نو چکیا چک کے فرات دے کنڈے تے لے گیا جڑے ویلے کنڈے تے کھڑیا تے دوویں شہزادیاں نو پہلے وہ دے وال تلوار چکی پھر دوجے وال چکی نکا کہندہ ہے پہلے مار میں نو وڈا کہندہ ہے پہلے مار میں نو وڈے وال ہوندہ تے نکا کہندہ ہے میں نو مار لے دوجے وال ہوندہ تے کہندہ ہے میں نو مار لے ڈوب کر نہر میں کوثر کے کنارے پہنچے آئی آواز کہ وہ
پیارے ہمارے پہنچے سرکار خواب وچ جدوں ملے آکھیا مسلم انہاں نوں چھڈ کے آ گیا ہے اور کہتی ابا جی میرے پیچھے پیچھے دوویں آ رہے نے ایک کربلا دے خون دی پہلی لکیر حضرت مسلم بن عقیل اور دوجی شہزادے نے اج بھی انہاں ہستیاں دا نام موجود ہے مارن والے مک گئے جنہاں نے جانا دتیاں اللہ فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ او تے دور دی بات ہے نا کتھے امام حسین دا زمانہ سن 65 دی بات ہے ساڈا میجر محمد طفیل چنگ دا کہندہ ساڑی ڈیوٹی لگی سی ڈیوٹی کس بات تے لگی سی کہ اسی مورچے صحیح کر دے سا گورنمنٹ دی طرفوں ایک مورچے صحیح کرن واسطے کرین لائی تے ویکھیا کہ ایک فوجی پوزیشن لے کے بیٹھا ہے روح پرواز ہو گئی ہے بندوق اسی طرح ہی پھڑی ہوئی ہے اسی طرح ہی اس بنی دے اتے بیٹھا نہ ادھر ہے نہ ڈگا ہے نہ کون لگا ہے نہ کوئی کیڑا لگا ہے ایمانداری نے دسو جڑا حضور دا امتی ہو کے ملک دی راکھی کرے ملک دا محافظ بنے او دی لاش نو تے رب ہون کچھ نہیں دیندا تے جڑا خون دے کے اسلام نو پالے میجر طفیل صاحب ہون بھی زندہ نے وہ کہندے نے جناب دوڑ کے بندہ آیا تو انہیں آکھیا حضرت اگے تے بندہ بیٹھا ہے جدو دی پیٹی نو پڑھ کے ویکھیا تے سن 65 دا بیٹھا ہے تے سن 2013 اے وے نبی دے امتی اس امتی دی گل ہے جڑا ملک دی راکھی کردہ پیا کلمے دی خاطر اپنے مسلمانہ پراواں دا تحفظ کردہ پیا تے سن 65 تو لے کے سن 2013 تک 12 تک لالو حساب کی نہ بن دا انجی پوزیشن لے کے بیٹھا نہ قدرت ادھر ڈگر دیتا ہے نہ ادھر ڈگر او تو مورچے صحیح کرن گئے تو فرمان لگے میں ان کیویں لوکاں نو سمجھاواں جے محمد دے امتیاں دا یہ حال ہے تو پھر مصطفیٰ دا کی مقام امام حسین دا کی مقام اللہ کریم میری تے تواڈی حاضری نو اپنی بارگاہ قدس دے اندر قبول فرمائے ساڑھے دوست شیرازی صاحب نے